الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله شر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين
सत आसमान खलारे ने, किवें जगमग कर दे तारे ने, किते पहाड़ां दे अजब नज़ारे ने, ये निशानियां ने उस रहमान दियां, वाशाना रब रहमान दियां, वाशाना रब रहमान दियां। ए गवाही पे दिंदे सारे ने, ऐता दस दियां पाक कुरान दियां, वाशाना रब रहमान दियां, वाशाना रब रहमान दियां। तू रब नू वाजा मारी जा, जिथे मर्जी बैठ पुकारी जा, नहीं लोड़ा किधरे जान दियां, नहीं लोड़ा किधरे जान दियां, वाशाना रब रहमान दियां। किते फसला पे अगमदाए, किते बारिश पे बरसंदाए, जो चाहे कर दिखलांदा है, उन कुदरत कर दिखलान दियां, वाशाना रब रहमान दियां, वाशाना रब रहमान दियां। हजरात गिरामी कदर, हर किस्म दी तारीफात व तमजीदात दिलाए अल्लाह जल्ला जलालहू दी ज़ाते गिरामी है, जो कि इन्नल्लाह अला कुल्ले शैइन कदीर है, और फ़ाअलुल लिमा युरीद। दरूद व सलाम आसमान दे चमकदे और दमकदे हुए सितारे, दरख्तां दे पतरात, रेत दे ज़र्रात, बारिश दे कतरात, शबनम दियां बूंदां, चरिंद परिंद इंसान जिन, बल्कि हर जानदार चीज़ दे सांस नालों भी ज़्यादा अमाम आज़म कायद आज़म अमामुल कुल ख़त्म रसूल शफ़ीउल मुज़निबीन रहमतल लिल आलमीन सय्यदना जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते गिरामी वास्ते अल्लाह रब्बुल इज़्ज़त दी रहमत किताब कुरान मजीद फुरकान हमीद दा
ایک مختصر جہا حصہ تلاوت فرمایا۔ اللہ کو لو دعائے وے اللہ کما حق ہو، بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حاضرین و ناظرین محفل، اللہ سن سنا کے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ رمضان المبارک دا مہینہ ساڈیاں زندگیاں دے اندر تشریف لے آیا۔ بڑے خوش قسمت وہ لوگ ہون گے جنہاں نے رمضان دی عزت و احترام کر کے رمضان دے روزے رکھ کے رمضان دے اندر سحری افطاری کروا کے رمضان دے اندر صدقہ خیرات کر کے رمضان دے اندر توبہ استغفار کر کے اپنے رب نو راضی کر لیا اور پچھلی ساری زندگی دے اپنے گناہ معاف کروا لے۔ اور بدبخت وہ لوگ جڑے رمضان دی عزت و احترام نہ کر سکے، رمضان دے روزے نہ رکھ سکے، رمضان دے اندر بھی اپنے رسے ہوئے رب نو نہ منا سکے، اپنے رب دے نال اپنا رابطہ مضبوط نہ کر سکے، اور رمضان المبارک دا مہینہ بڑیاں ہی برکتاں اور رحمتاں والا مہینہ، یوں ہی رمضان المبارک آیا، مسجداں دے اندر بہار آ گئی، مومناں دے چہریاں تے بہار آ گئی، مومناں دے دلاں دے اندر سکون پیدا ہو گیا، مومناں دے گھراں دے اندر بہار آ گئی۔ جنہاں لوگاں نے روزے رکھے، رمضان دی عزت و احترام کیتی، رمضان اونا لوگاں دا بھی گزر گیا جنہاں نے رمضان دی بے حرمتی کیتی، نمازاں نہ پڑھیاں، روزے نہ رکھے، قیام اللیل نہ کیتا، اپنے رب دے ہاں سجدہ سجود نہ ہوئے، اپنے رب دے ہاں اپنے گناہاں دی التجا اور درخواست اور معافی دی درخواست نہ دائر کی تھی، رمضان انہاں لوگاں دا بھی گزر گیا۔ رمضان دے آن دے نال مسجدہ دے اندر نمازی بڑھ گئے، پیار محبت کرنے والے لوگ بڑھ گئے، اذانہ دینے والے لوگ بڑھ گئے، قرآن دی تلاوت کرنے والے لوگ بڑھ گئے، فجر دے نمازی بڑھ گئے، ظہر عصر مغرب عشاء دے نمازی بڑھ گئے۔ یوں ہی رمضان ختم ہویا، ایک مہینے دا مسلمان بھی نالی
غائب ہو گیا۔ کیا مسلمانی ایک مہینے دی ہے؟ کیا عبادت کلے رمضان اندر فرض ہے؟ کیا قرآن دی تلاوت ایک رمضان اندر فرض ہے؟ کیا 5 نمازاں کلے رمضان اندر فرض نے؟ روزے تے منیا کہ کلے رمضان دے مہینے دے اندر ہی فرض نے، باقی دی عبادات باقی دے 11 مہینے بھی فرض ہے۔ جس طرح رمضان دے اندر نمازی بنیا سے، جس طرح رمضان دے اندر اذانہ دین دا شوق پیدا ہویا، جس طرح قرآن دی تلاوت زیادہ تو زیادہ رمضان اندر کرن دا شوق پیدا ہویا، جس طرح رمضان دے اندر صدقہ خیرات کرن دا شوق پیدا ہویا، اسی طرح ہی چاہیے سی یہ تیرا تسلسل باقی دے 11 مہینے بھی قائم رہندا۔ یہ تو قرآن دیاں تلاوتاں باقی دے 11 مہینے بھی کردہ نظر آندا۔ یہ 5 ٹائم دیاں نمازاں باقی دے 11 مہینے بھی کردہ نظر آندا۔ اے جناب صدقہ خیرات، اے یتیمہ دے نال پیار، اللہ دے گھراں دے نال پیار، اے عبادات، اے مسجداں دی رونق باقی دے 11 مہینے بھی آباد رہنی چاہیے سی۔ اے مسجداں باقی دے 11 مہینے بھی شاد رہنی چاہیے سن۔ پھر تے پتہ چلدا رمضان تو فائدہ اٹھایا ہے، رمضان دی رحمت تو فائدہ اٹھایا ہے، رمضان تو مستفید ہوئے۔ اگر ایک مہینے دا نمازی بنے، ایک مہینے دے روزے رکھ لے، ایک مہینے اندر تلاوت کر لئی، باقی 11 مہینے نماز تو چھٹی، جمعہ تو چھٹی، ہر انیک عمل تو چھٹی، پھر اللہ تو تیرے ایک مہینے دی عبادت دی بھی ضرورت نہیں ہے۔ اللہ اکبر، اللہ رب العالمین نے فرمایا قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ اے میرے محبوب پیغمبر سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی سونیا اینا لوگاں کہہ دیونا، فرمایا میری نماز اللہ واسطے، میری قربانی اللہ واسطے، میری زندگی اللہ واسطے، وَمَامَاتِ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ بلکہ فرمایا میری موت ہوئی اللہ واسطے، اے نہیں آکھیا ایک رمضان دی سونیا عبادت کر لیا کر، اے نہیں کیا کلے شبان دیاں عبادتاں کر لیا کر، اے نہیں کیا کلے جناب کسے ایک مہینے دیاں عبادتاں کر لیا کر، ایک ہفتے دیاں عبادتاں کر لیا کر، بلکہ کائنات امام انی عبادتاں کر دے، انی استغفار کریا کر دے، انی جناب زیادہ نوافل پڑھیا کر دے، انی تہجد دا قیام لمبا کریا کر دے۔ اما جی عائشہ فرماندیاں نے ایک دن رات میری اکھ کھل جاندی ہے، میں اپنے بستر تے ہاتھ ماریا، دیکھیا مینوں کائنات نبی بستر تے نظر نہیں آئے، بستر تے مینوں محسوس نہیں ہوئے۔ آندیاں نے میں اٹھنیاں، اٹھ کے میں جناب اپنے گھر دے اندر کائنات نبی دی نماز پڑھن والے تہجد پڑھن والی جگہ دے چلی جانیاں، میں محسوس کیتے کائنات نبی سجدے دے اندر پے ہوئے نے۔
अम्मा जी ऐशा फरमांदियां ने मैं कायनात दे नबी दे कोल पै जानी हां कायनात दे नबी हुण सर सजदे तो चुकदे ने हुण सर सजदे तो चुकदे ने हुण ही सर सजदे तो चुकदे ने बल्कि अम्मा जी फरमांदियां ने मैनू खदशा पैदा हो गया किते कायनात दे नबी दी रूह ते नहीं परवाज कर गई। अल्लाह अकबर अल्लाह ओ महबूबे खुदा ओ जनाब कायनात दा नबी जड़ा गनावां तो मासूम है ओ सजदा करे ते इन्ना लम्मा रकू करे ते इन्ना लम्मा क़याम करे ते इन्ना लम्मा नवाफल पढ़े ते इन्ने लम्मे अज सानू तो हज्जत पढ़नी नसीब ही नहीं हुंदी तहज्जुद ते दूर दी बात पांच टाइम दी फर्ज नमाज ही जनाब नसीब नहीं हुंदी। अल्लाह अकबर अल्लाह कायनात दे नबी ने इन्नियां लम्मियां लम्मियां इबादतां करनियां शुरू कर दित्तियां इन्ने लम्मे लम्मे नवाफल पढ़ने शुरू कर दिते इन्नी लम्मी लम्मी इबादत करनी शुरू कर दी कि रब्बुल आलमीन नू मजबूर हो के कहना पिया कुमिल लैला इल्ला कलीला कुछ वक़्त जागे आकर कुछ अपनी सेहत का ख्याल करे आकर कुछ तेरे सेहत का भी तेरे जिस्म का भी तेरे ते हक है आराम कर लिया कर सौ भी लिया कर। अल्लाह अकबर अल्लाह ते शायर ने इज करके नक्शा खिंचे आए ना अल्लाह अकबर अल्लाह आंदे ने कटन राता मुसल्ले ते खोलोते पैर सुध जावल खुदाया आखे ना जागत ना खुदाया आखे ना जागत ना इबादत हो जई होवे लिखन दुश्मन भी तारीफा अपने ते तारीफा करे ही करते ने और सज्जन ते तारीफा करे ही करते ने बरादरी वाले तारीफा ते करे ही करते ने और मुक्तदी ते तारीफा करे ही करते ने मजा ते तद के दुश्मन भी तारीफा करन मेरे नबी दियां दुश्मन भी तारीफा करे करते सन लिखन दुश्मन भी तारीफा ले आकत हो जई होवे कटन राता मुसल्ले ते खलोते पैर सुज जावल खुदा आखे ना जागत ना खुदा आखे ना जागत ना इबादत हो जई होवे। अल्लाह अकबर अल्लाह आना मेरे वीर जरा गौर कर दे जाना रब्बुल आलमीन ने अगर नमाज फर्ज की है नर नमाज नु अपने टाइम ते वक़्त जनाब फर्ज कर दिता है ना ये नमाज नु रब्बुल आलमीन ने टाइम ते फर्ज कीते। अल्लाह अकबर अल्लाह फरमाया इन्ना सलाता कानत अलल मुमिनूना किताबन मौक़ूता फरमाया जेड़ी नमाज फजर उन्हों दे टाइम ते अदा कीता जाए जोहर नु जोहर दे टाइम ते अदा कीता जाए असर नु असर दे टाइम ते अदा कीता जाए मगरब नु मगरब दे टाइम ते अदा कीता जाए इशा नु इशा दे टाइम ते अदा कीता जाए। हाँ अगर किसी दी मजबूरी है कोई सफर दे अंदर है ते नमाज़ां नु इकट्ठियां कर सकदा है इकट्ठियां करके पढ़ सकदा है लेकिन नमाज माफ नहीं है। कायनात दे नबी पाक पैगंबर सैयदना जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक सहाबी आ जांदा है आके सत उज़र पेश करदा है कहंदा सोहणिया महबूबा पहला उज़र एवे कि मैं ज़ईफ़ुल उमर मेरी जनानियां हड्डियां कमज़ोर हो गईयां ने मेरे को चलिया नहीं जांदा। दूसरा मेरा उज़र एवे मेरी अखां दी बनाई खत्म हो गई है मैनू नजर नहीं आंदा। तीसरा उज़र मेरा एवे मेरा बेटा कोई नहीं मेरी बीवी कोई नहीं मेरा भांजा ते भांजा भतीजा भी कोई नहीं जेड़ा मैनू मस्जिद लैके आ जावे। ते चौथा मेरा उज़र एवे कि मेरे मस्जिद
مسجد تو لے کے مسجد نبوی تک گھر تو لے کے رستہ بھی بہت زیادہ ہے، سفر بھی بہت زیادہ ہے، تے میرا پنجواں ادھر جڑا رستہ برابر بھی نہیں ہے، تے رستے دے اندر موزی جانور بھی بہت نے۔ اللہ اکبر اللہ، کائنات دے نبی پاک پیغمبر دے کولوں سوال کردا ہے، سونیا محبوبا اگر تہاڈیاں اجازتاں ہون میں نماز گھر پڑھ لیا کروں۔ کائنات دے نبی نے ساریاں باتاں سنیاں نے، کہندے نے جا گھر پڑھ لیا کرنا۔ اللہ اکبر اللہ، انہیں اپنی لاٹھی اٹھائیے، اپنی سوٹی اٹھائیے تے جناب سلام عرض کردا ہے تے جناب مسجد چوں تھوڑا جہا باہر جاندا ہے۔ اللہ اکبر اللہ، کائنات دے نبی نے پھر بلا لے آئے نا، آندا ذرا میری کائنات دے نبی فرماندے نے او میرے مریدا ذرا بات سن کے جانا، آکے جدو بلال اذان کہندے تینوں گھر آواز سن دی ہے کہ نہیں سن دی؟ یہ جھوٹ بھی بول سکدا سی، کہندا کہ میں نہیں، مینوں اذان سن دی تے نماز دی مسجد تو آن تو جھوٹی مل سکدی سی، پر صحابہ دی زندگی دے اندر جھوٹ دا تے تصور بھی نہیں ہے۔ کہندا سونیا ہاں اذان مینوں سن دی ہے، ضرور سن دی ہے۔ اللہ اکبر اللہ، اے میرے نبی دا نبینا سے آتی ہے۔ کائنات دے نبی فرماندے نے اوے عبداللہ پھر تینوں نماز مسجد دے اندر آ کے ادا کرنی پے۔ اللہ اکبر اللہ، اینیاں مجبوریاں ہون دے باوجود بھی نبی نے اجازتاں نہیں دتیاں، اینیاں مجبوریاں ہون دے باوجود بھی نبی نے اپنی زندگی دے اندر ایک صحابی نو تے اجازت نہ دیتی۔ اج تو کہنا میں فجر بھی گھر ہی پڑھ لاں، زور بھی گھر ہی پڑھ لاں، لیٹ ہو گئی ہے تے مغرب بھی گھر ہی پڑھ لاں، لیٹ ہو گئی ہے تے عشاء بھی گھر پڑھ لاں۔ اللہ اکبر اللہ، تو میرے ویر کائنات دے پاک پیغمبر سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اے صحابی اگلی نماز دا ٹائم ہویا ہے نا، انہیں جناب بلال اندر کھڑیا ہو کے آوازاں دتیاں نے، کوئی ہے جڑا مینوں مسجد پہنچا دے، کوئی ہے جڑا میری ہیلپ کر دے، کوئی ہے جڑا میری مدد کر دے۔ ایک نوجوان نے بازو پکڑے آئے چلے آ کے مسجد نبی دے اندر چھڑ دیتا ہے۔ کائنات دے نبی نے دیکھے آئے کہ جے تک اذان نہیں آئی تے حضرت عبداللہ نبینا سے آپی مسجد اندر آ کے آئے، نماز پڑھیے اپنے گھر چلے جاندے نے۔ اگلی نماز دا ٹائم ہویا ہے نا تے جماعت کھڑی ہون تو پہلے پھر مسجد دے اندر آ جاندے نے۔ تیسری نماز دا ٹائم ہویا ہے تے اجے تک اذان ہی آئی ہے تے اے نبی علیہ السلام دا نبینا سے حافظ مسجد دے اندر پہنچ جاندا ہے۔ میرے نبی نے حضرت عبداللہ نو آواز دیتی ہے، آکھیا عبداللہ ذرا تھوڑا جہا اگے ہونا، پہلی صف دے اندر بیٹھا ہوا ہے، نبی پاک دے بالکل پیچھے جناب بیٹھا ہوا ہے، نبی پاک دے بالکل سامنے بیٹھا ہوا ہے۔ اے عبداللہ تھوڑا جہا اگے ہوئے نے۔ اللہ اکبر اللہ، کائنات دے نبی نے اس غریب تے مسکین تے نبی نے صحابی نو اپنے سینے نال لا لیا۔ آکھیا عبداللہ تیرا نماز نال میں بڑا پیار دیکھے آئے، تیری نماز نال بڑی محبت دیکھی ہے، تیری نماز نال میں بڑی لگن دیکھی ہے۔ میرے نبی فرماتے ہیں اوے بلال ذرا ادھر آنا۔ حضرت بلال میرے نبی دے کول آ جاندے نے، آندے نے جی سونیا حکم ہوئے۔ فرمایا بلال اے عبداللہ دا بازو پکڑ لے، اے تینوں میں محمد پکڑا رہا ہاں۔ اج تو بعد فجر دی اذان حضرت عبداللہ کیا کرنگے؟ اللہ اکبر اللہ، کہہ سکدا سی سونے آمد نماز پڑھا تو گئی تو اجے کول چھٹی مانگدا پیا سا تے تسی مینوں بانگا مقرر کر دے پے ہو، پھر اذان بھی صبح دی فجر دی اذان اے نہیں کہ سونیا میرے کو آیا نہیں جائے گا، اے نہیں کہ سونیا میں تو نبی ناواں، اے نہیں کہ سونیا
میرے نو تے لے آن والا کوئی نہیں۔ اے نے کیا سونیا میرے کولوں پنج جناب جیڑی اذان ہے اے صدا نہیں کہی جائے گی، چلو کدی تے کدی شوق دے نال تے بندہ کہہ ہی لیندا ہے۔ حضرت عبداللہ خوش ہوئے نے تے اللہ اکبر، اللہ اپنے اللہ کے دعا کیتی ہے، اللہ میرے محبوب پیغمبر نے میریاں ڈیوٹیاں لا دتیاں نے، اللہ پوری کرن دیاں ہمتاں مینوں تو عطا کر دے۔ اللہ اکبر اللہ، بلکہ میں تے انہیں دن تک پڑے آئے کائنات دے نبی ایک مار کے واسطے جان لگے نے تے اللہ اکبر اللہ مار کے واسطے تیاریاں کی تھیاں نے تے آکے عبداللہ کو بلا کے لے کے آنا، لیکن پیچھوں نائب جناب امام بنایا مسلح تو رسول نے نمازہ پڑھان والا، اگر امام مقرر کیتا پیچھوں تے نبی نے عبداللہ نو مقرر کیتا۔ او واہ عبداللہ تیریاں شانہ تو صدقے جاواں، اے شانہ کیویں ملیاں نے، اے عزتاں کیویں ملیاں نے، نماز نو دے ٹائم تے پڑھن دی وجہ تو ملیاں نے، پانچ نمازاں ادا کرن دی وجہ تو ملیاں نے۔ او میرے ویر اسی نمازاں رمضان دے اندر تے اسی مسجد آباد کر دتیاں، اسی تلاوتاں بھی کردے رہے، اسی ذکر بھی کردے رہے، اسی اذکار بھی کردے رہے، اسی صدقہ خیرات بھی کیتے، اسی سحریاں بھی کروائیاں، اسی افطاریاں بھی کروائیاں، تے یوں ہی رمضان گیا تے فصلی بٹیرے بھی چلے گئے، یہ عاشق رسول بھی چلے گئے، یہ مسلمان بھی چلے گئے۔ وہ میرے ویر مسئلہ کتھوں کڈ لیا جے کہ رمضان دا ایک مہینہ عبادت کرنی چاہیے، رمضان دا ایک مہینہ صدقہ خیرات کرنا چاہیے، رمضان دا ایک مہینہ اللہ دی عبادت کرنی چاہیے، رمضان دا ایک مہینہ قرآن دیاں تلاوتاں کرنیاں چاہیے نے۔ وہ نوجواناں رمضان دے اندر تین تین چار چار قرآن ختم کرنے والے بڑے ایسے دوست ملے، قاری صاحب اسی ماشاءاللہ قرآن چار قرآن اسی ختم کر لے، ماشاءاللہ اسی تین قرآن ختم کر لے، ماشاءاللہ اسی پانچ قرآن ختم کر لے۔ ہر نوجوان میں یہ سوال ضرور کیتا ہے یار باقی دے 11 مہینیاں دے اندر کنے ختم کرنا؟ اللہ اکبر اللہ، لیکن جواب نام دے اندر ملیا باقی 11 مہینے پورے اسی شاید قرآن دے لاکے نہ جاندے ہوئے، پورے جناب 11 مہینے قرآن کو کھولن دیاں شاید سانو فرصتاں نہ ملدیاں ہون۔ ایک جگہ تے ایک مولانا جناب تقریر کرنے واسطے چلے گئے، انہاں دے بیٹھک دے اندر کچھ پیسے پیسن، وہ جناب پکھے دی ہوا دے نال پیسے اڑ کے تھلے جا رہے سن۔ وہ مولانا نے پیسیاں نو پکڑیا تے آسے پاسے ویکھیا یار میں کتھے رکھا انہاں نو کوئی نظر جگہ نہ آئی۔ مولوی صاحب نے پیسیاں نو پکڑیا، ایک جناب میاں سیف الماری دے اندر قرآن پیا ہویا ہے، قرآن نو پکڑیا تے او دے اندر رکھ دیتے نے، یار قرآن نو کھولن گے انہاں دی امانت انہاں دا کیا پہ پہنچ جائے گی۔ حضرت ہوراں نو دسنا یاد نہ رہا کہ تو آڈے پیسے قرآن اندر پہنے۔ مولوی نے کھانا کھاتا ہے، تقریر کی تیر تے چلے گئے، وہ بندے نے گھر والے نو پوچھے آگے تھے جڑے پیسے پیسی، گھر والی کہ جی میں نو تے چکنے یاد ہی نہیں رہے، بچیاں نے کیا یار سانو بھی پاپا یاد ہی نہیں رہے، کہندا یار انہاں مولویاں تے بھروسہ کی کرنا، انہاں دیاں تقریراں کی سننیاں تے یار تے میرے پیسے چوری کر کے لے گیا ہے۔ اگلا سال آیا انہوں نے پھر اس مولوی نو بلایا، میں وہ دا نام نہیں لینا چاہتا، انہوں بلا کے تقریر واسطے اسی بیٹھک دے اندر پھر بیٹھا دیتا، کہندے نے کھانا پیش کیتا ہے تے کہنے لگے اللہ والے ہو میری زبان تے زیب نہیں دیندی، پر پچھلی دفعہ آئے سو ساڈے تے کچھ پیسے پیسہ تسی چوری کر کے لے گئے ہو، ویسے مانگ لیندے میں ویسے تعاون کر دیندا۔ اللہ اکبر اللہ، اور مولانا صاحب مسکرائے تے دیکھے ہمارے والے قرآن پہ آئے کہ نہیں پہ آ، اور جناب مولوی صاحب اٹھے اس باری دے اندر قرآن چکیا تے جناب یوں ہی وہ دا پہلا
ہفتے والا پیج کھولیا تے پیسے ویسے وچ پیانے حضرت فرماندے نے اوے اللہ والے اگر تو روز قرآن دی تلاوت کردا ہوندا اوے کدی میرے تے الزام نہ لاندا اگر تو روز قرآن دی تلاوت کردا ہوندا اے امانت تینوں دوسرے دینی مل جاندی اگر ہفتے بعد قرآن دی تلاوت کردا اے تیری امانت تینوں ہفتے تو بعد مل جاندی اگر تو مہینے بعد تلاوت کردا ہوندا اے تیری امانت تینوں مہینے بعد مل جاندی اگر تو 6 مہینے بعد تلاوت کردا ہوندا اے تیری امانتاں 6 مہینے تو بعد تینوں مل جاندیاں لیکن پتہ لگے آئے کہ میں سال بعد دوبارہ تواڈی محفل تے آ گیا پر تسی قرآن نہیں کھولے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون ایک مہینے دے نمازی نو میں کی کہاں ایک مہینے دے سخی نو میں کی کہاں ایک مہینے دے عبادتہ کرنے والے نو میں کی کہاں او میرے ویر نمازہ فرض نے تے 12 مہینے فرض نے اگر عبادت فرض ہے تے 12 مہینے فرض ہے اگر باقی دے 11 مہینے عبادت نہیں کریں گا صدقہ خیرات نہیں کریں گا اللہ نو مناوے گا نہیں اس مالک نو تیرے ایک مہینے دیاں عبادت دیاں ضرورتاں کوئی نہیں لہذا میرے ویر مسلمان بن جاتے پکا بن جا مسلمان بن جاتے 12 مہینے دا بن جا مسلمان بن جا جاری زندگی دا بن جا وہ جلامی نمازی بن جا پوری زندگی دا نمازی بن جا مومن بن جا پوری زندگی دا مومن بن جا متقی بن جا تے پوری زندگی دا متقی بن جا پرہیزگار بن نہیں تے پوری زندگی دا بن جا اگر جناب ایک مہینے عبادت کر کے 11 مہینے کہنا ہے میں چھٹی مل جائے گی شاید ایک مہینے دی عبادت نال میں جنت چلا جاواں گا شاید ایک مہینے دے صدقہ خیرات کرن دے نال اللہ مینوں بخش دے گا اے موالتا کڈ دے اے سوچ اپنے دل و دماغ اندروں کڈ دے او میرے ویر 5 ٹائم نماز پڑھنی ہے اپنے ٹائم تے پڑھنی ہے رب العالمین نے اپنے محبوب پیغمبر نو کہہ دیتے سونے آئے نو کہہ دیو کہ نماز میری بھی اللہ واسطے میری قربانی بھی اللہ واسطے میری ساری زندگی و حیاتی و ماماتی للہ رب العالمین فرمایا میری حیاتی بھی اللہ واسطے بلکہ فرمایا میری موت بھی اللہ واسطے او میرے ویر 24 گھنٹے عبادت کرنے والا بن جا 24 گھنٹے اللہ دی ذکر کریا کر او دا شکر کریا کر او دیاں نعمتاں پہن کے کھا کے او دا جناب صبر کریا کر تے شکر کریا کر جدوں ذکر کرنے والا بن جائے گا صبر کرنے والا بن جائے گا تے شکر کرنے والا بن جائے گا اے 3 وصف جدوں تیرے اندر آ گئے کہ ذکر کرنے والا بن جا اللہ دا شکر کرنے والا بن جا اس مالک دا ذکر کریا کر او دی عبادت کریا کر اللہ تیری زندگی بھی بہتر بنا دیں گے رب العالمین تیری آخرت بھی سنوار دیں گے اللہ اکبر اللہ تو شاعر جناب نماز دے حوالے دے نال تڑپ اٹھے اللہ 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 کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا چڑیاں کبوتر نالے ککڑ بول دے چڑیاں کبوتر نالے طوطے بول دے غفلت والی تیری ساری گنڈ کھول دے اکھیاں میٹ کے اکھیاں اتے لے کے کمبل نہ تو منہ نو چھپا اکھاں اتے لے کے کمبل نہ تو منہ نو چھپا رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا آمینہ دا لال گیا خود فرما مکی مدنی گیا خود فرما سن لو منافقات بھاری نماز کائنات
نبی فرماندے نے آمینہ دے لال فرماندے نے امام اعظم فرماندے نے لوگوں منافق نماز نہیں پڑھے گا اگر پڑھے گا فرمایا ظہر تے عصر پڑھے گا مغرب پڑھے گا فرمایا اندھیرے دیاں جڑیاں نمازاں نے فرمایا اودے تے فجر بھی بھاری ہے تے عشاء بھی اودے تے بھاری ہے فرمایا نبی فرماندے نے کائنات دے امام فرماندے نے صحابہ جن نے منافق دی پہچان کرنی ہوئے وہ فجر ٹائم ویکھ لوے کیڑا نہیں ہے تے عشاء ٹائم گنتی کرتا ہوئے اللہ اکبر اللہ اسی فجر نہ پڑھیے تے پھر بھی مومن اسی عشاء نہ پڑھیے تے اسی پھر بھی مومن اللہ اکبر اللہ تو میرے ویر فرمایا اللہ اللہ کر چل مسجد آ اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا آمینہ دا لال گیا خود فرما آمینہ دا لال گیا خود فرما رب دی نماز پڑھ بندہ رب دا تیرے لئی رب نے جنت بنائی او تیرے لئی ہے رب نے جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی تیرے لئے اس نے جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی پاک دامن ہورا تیرا تک دیاں راہ پاک دامن ہورا تیرا تک دیاں راہ الب دی نماز پڑھ بندہ رب دا دودھ دیاں نیرہ نالے چاندی دے گلاس دودھ دیاں نیرہ نالے چاندی دے گلاس کھیلا تے انگور ہون رج رج کھا کھیلا تے انگور ہون رج رج کھا رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ کو دعائے جو سنے اسنائے اللہ علیہ برحمت دی توفیق تا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.